مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، او کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے جدوں جیڑے دن اگلے جہان وال جاویں گا، میچ لے گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا، کسے تیرے لگدے نے کول نہ کھلونا ہے، او کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے جدوں اسی سال بعد آنے گیڑا لانے مٹی جیڑی کھنڈ جاندی ہے اکٹھا کرنے کہ قبر دا نشان جیڑا ہے سلامت رہ جائے، لیکن دراصل حقیقت کی یہ قبراں بھی پیغام دے رہی ہیں کہ اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں، صادقہ تیریاں وی سدا نہیں رہندیاں، اساں وی نہیں رہنا سدا قبراں کہندیاں، صادقہ تیریاں بھی صدا نہیں رہندیاں، قبراں لی صدا کنے مٹیاں نو ٹونا ہے، او کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے، مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے، او کنے یاد کرنا تے کنے